اس طرح نہ کرو اے بچے نوجواناں نال میری گل ہے، بچیو تساں اسلام دا پہرا دینا ہے، تسی خالد بن ولید دے وارث ہو، تسی کوئی اسلام دے بارے گل کرے تو انہوں کہو جس اسلام نو اسی مندے ہو خالد بن ولید والا اسلام ہے۔ میں ملک شام حاضر ہویا خالد بن ولید دی قبر تے، میں ملک شام حاضر ہویا تے میں موڈا لا کے تے 2 سنت تے 3 وتر پڑھے عشاء دے، میں پھر بعد دعا منگی، میں کہا جناب ایڈے دلیر آدمی ہو جنہاں نو حضور نے فرمایا اللہ تے او دے رسول دا شعر ہے، شعر ہے، میں کہا جناب ایڈے دلیر آدمی ہو، تاریخ اسلام وچ قیامت تک آدم علیہ السلام تو لے کے قیامت تک اتنا دلیر بندہ کوئی نہیں پیدا ہونا۔ خالد بن ولید دا قدم اٹھے ہویا، دفاع واسطے بھی واپس نہیں آیا، بھئی چلو جی دفاع کریے ہو سکتا ہے ادھر تیر نہ آ جائے، خالد دا قدم اٹھے ہویا واپس کدی نہیں آیا۔ 40,000 دے لشکر خالد بن ولید 10 بندے کٹ کے لے گئے، 40,000 دے لشکر اگے کھڑے سی تے 10 بندے دی کی حیثیت، آپ نے گھوڑے دے پوچھڑ بند دیتے صحابہ دے، 10 بندے نے 40,000 نو شکست دیتی۔ بعد حضرت عمر ناراض ہوئے، انہاں کہا اے کیتا ہے؟ فرمایا قرآن جے موجود ہوئے جناب اتنے مسلمان ہوون تے اتنے تے غالب آنے، خالد نے ویکھنا سی بھئی اسی ہاں یا کوئی ہو رہے، تسی انہاں دے وارث ہو نوجوان۔ آج دا کوئی مطلب ہے چھکے مارنے والے تے چوکے مارنے والے تسی وارث نہیں، تسی طارق بن زیاد دے وارث ہو جنہیں کشتیاں جلا دیتیاں تے قوم تڑپ اٹھی، انہیں کہا کیا کیتا ہے؟ انہیں کہا خندید و دست خیش بر شمشیر برد و گفت ہر ملک ملک ماست کہ ملک خدائے ماست۔ انہیں کہا کشتیاں جلائیاں تے واپس کیویں آ جانا ہے؟ کلندر لاہوری پھر اقبال بولیا، کہنے لگا خندید، طارق بن زیاد ہنس پیا، انہیں کہا کیوں ڈر گئے ہو؟ اسی واپس تھوڑے واسطے ہونے واسطے تھوڑے آیا ادھر